جتنے کھیل انگریزاں دی طرف آؤں سارے کھیڈن حرام ہیں. کلو ما احدثہ الشیطان وحملہ اہل الغفلت فہو حرام علی المسلم. جس کھیڈ نو شیطانا ایجاد کیتا ہوئے تے غفلت والے لوگ کھیڈ دے ہون مسلمان تے حرام ہیں. کرکٹ ایجاد ہی کافر دی, کھیڈن والے شیطان غافل مسلمان واسطے حرام ہیں. کرکٹ ہو گئی, ہاکی ہو گئی, یہ سب پھر انگریزاں دی مشابہت ہے, اور مسلمان نو کافر دی مشابہت کرنی حرام. جو کھلاڑیوں کو پسند کرتا ہے اس کے بعد وہ دل ہے.